آج ختم نبوت دسانے نبی اپنے سر تے سجائے تو سریان کر دادے آقا دینا کوئی نبی آمنے دادے آقا دینا کوئی نبی آمنے سانو قرآن دسائے تو سریان کر اپنی سپارے نبی تے اتارے گئے پر جہاں جلدی خاتے سوارے گئے اپنی سپارے نبی تے اتارے گئے پر جہاں جلدی خاتے سوارے گئے عرش فرشاں دی جینو شاہی ملی شان اللہ ودائے تو سریان کر عرش فرشاں دی جینو قابل اور جملہ قادیانی لگے آبی حامی حسین قادیانی لگے آبی حامی حسین پاوے کوئی بھی ہو حرامی حسین مصطفیٰ تے نبوت ختم ہو گئی مصطفیٰ تے نبوت ختم ہو گئی وچ حدیثاں دے